وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون۔ اللہ تعالی دی حمد و ثنا، درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد پیارے بھائیو، آج دا پروگرام مسجدی انتظامیہ، جماعتی، نمازی، معاونین جن بھائیاں محنت کوشش کر کے رکھے ہے، اللہ پاک قبول فرمائے، نجات دا ذریعہ بنائے۔ محترم بھائی محمد طلحہ گجر صاحب، محترم بھائی محمد ارسلان گجر صاحب، گجراں والے جدوں بھی پروگرام تے جتھے جاؤ ہر پروگرام تے ملاقات، بڑی محبت، بار بار کہہ رہے سن کہ عید دے فوراً بعد ضرور حاضری دیو، بھائیاں نہ ملاقات ہو جائے گی، کوئی چند منٹ گفتگو ہو جائے گی۔ تمام بھائیاں دی توجہ ہے میری طرف۔ شوال دا مہینہ ہے، اج شوال دی 4 ہے۔ سن 3 ہجری اسلام دا دوسرا مارکا بدھ والے دن 4 شوال نو احد دے میدان اندر کفار دے لشکر نے پڑاؤ ڈالے۔ اگے جمعرات تے جمعہ پڑھ کے نماز ادا کر کے تیاری کی تھی، عصر ہو گئی، عصر پڑھ کے نبی پاک صحابہ سمیت تر پہ احد پہاڑ تو قریب ہی پیچھے رات پہ گئی، رات گزار کے اگلے دن ہفتہ شوال دی 7 تاریخ ہے، ہفتے والے دن میدان اندر اترے، بہت
بڑا غزوہ مشہور و معروف جنہوں جنگ احد کیا جاندہ ہے، غزوہ احد کیا جاندہ ہے، اے رمضان دے بعد شوال دے پہلے عشرے دے اندر ہویا ہے۔ بعض مورخین نے 15 شوال لکھی ہے، بعض آندے نے بروز ہفتہ 7 شوال جمعہ پڑھ کے نبی پاک روانہ ہوئے، رات پہنچ دیاں عشاء ہوگی، رات پڑاؤ ڈالے، ہفتے والے دن صبح میدان اندر اترے تے مارکا ہویا۔ اسلامی اور تاریخی نقطہ نظر نال مضمون تقریراں تے ماشاءاللہ تسی سندے رہندے ہو، ذوق شوق والے بھائی ہو، اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے۔ صرف یاد دہانی واسطے غزوہ احد، جنگ احد بھی تساں کئی وری یہ گل سنی ہونی ہے مارکا۔ مختصر ٹائم اندر یہ جنگ کیوں ہوئی، کیویں ہوئی، سبب کیا ہے، اس جنگ دے اندر نبی پاک دے صحابہ دا کردار کیا ہے، کتنے صحابہ شہید ہوئے، بس اس حوالے نال مختصر جہا پیغام دے کے تے پھر میں اجازت چاہاں گا۔ عشاء تو پہلے گل مک جائے گی، دعا ہو جائے گی، دل جمی نال پیار محبت نال تشریف رکھو، وقت انتہائی قیمتی ہے، جویں ایک ایک منٹ اگاں جا رہے ہیں، میں اور تساں موت دے قریب آ رہے ہیں۔ اللہ پاک میری تہاڈی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ پیارے بھائیو، اسلام دا پہلا فیصلہ کن مارکا جنہوں جنگ بدر کیا جاندہ ہے، 2 ہجری اندر پیش آیا، توجہ ہے۔ اس جنگ دے اندر کفار دے بڑے بڑے چودھری، پھنے خام، بڑے بڑے سردار جنہاں دی تون جو سریہ وہ نکل گیا، صحابہ نے انہوں نے ٹوٹے کر دیتے، 70 بڑے بڑے ابو جال سمیت عتبہ شیبہ بڑے بڑے پھنے خان چودھری جہنم واصل ہو گئے تے 70 بھڑے گئے، ذلیل و رسوا ہو گئے بدر اندر مکے دے مشرک، پورے عرب اندر رسوا ہو گئے، اپنی کھوئی ہوئی عزت نو واپسی لین واسطے بدر دے مقتولین جو انہاں دے سردار قتل ہوئے نے انہاں دا بدلہ لین واسطے پورا 1 سال تیاری کر دے رہے۔ اے جڑی جنگ احد ہوئی ہے نا، یہ مکے دے مشرک تیاری کر کے بدر اندر جڑی شکست ہوئی ہے ان دا بدلہ لین واسطے آئے نے، اے سبب ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سکے چچا عباس بن عبد المطلب، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ مکے اندر سن جدو انہاں تیاری کر لی، انہاں اپنا قاصد روانہ کیتا 500-600 کلومیٹر ہے۔ حضرات سیرت نگار لکھ دینے کہ اتنا پرتیلا و نوجوان مکیوں مدینے صرف 3 دناں پہنچ گیا، پیدل یا اونٹ کوڑے دا سفر ہے، گڈیاں موٹراں نہیں۔ حضرت عباس دا رکا خط لے کے ساری اتے تفصیل لکھی ہے کہ مکے دے دشمن 3000 دے قریب تیاری کر کے بدر دے اندر جو انہوں نے شکست ہوئی بدلہ لین واسطے مکیوں نکل پے نے۔ پیارے آقا پھر گائے، خبر مل گئی گائے بگائے، دوستان دی ڈیوٹی لگائی، لوگ خبران دیندے رہے آپ نے مدینے دی رستیاں تے پیرے لوا دیتے۔ بہرحال ادھر میری طرف دیکھنا، توجہ فرمانا، بدر دے اندر عتبہ قتل ہویا ہے، عتبہ دی بیٹی ہے ہندہ ابو سفیان دی بیوی ہے، سردار ابو سفیان بھی بعد مسلمان ہو گیا، ہندہ بھی مسلمان ہوگی، کلمہ پڑھ لے۔ اپنے باپ اور بھائی قتل ہویا ہے، ان دا بدلہ لین واسطے ہندہ تڑپ رہی ہے۔ جیم نال جبیر بن مطعم
یہ بھی بعد کلمہ پڑھ کے مسلمان ہو گئے رضی اللہ عنہ۔ انہاں دے سکے چچا بدر اندر قتل ہوئے، اپنے غلام واشی نو کہن لگے کہ میرے چچا نو نبی پاک دے چچا امیر حمزہ نے قتل کیتا ہے، امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، اگر تو میں نو بدلہ لے دیں، امیر حمزہ نو بدلے اندر قتل کر دے تے میں تینوں آزاد کر دیاں گا۔ گل سنیا جے دھیان نال، ہندان دیئے مینوں میرے پرا میرے باپ دا بدلہ لے دے، میں تینوں سونا زیورات مال انعامات دیاں گی۔ اور عام اعلان کیتا ہوا ہے، لوگ تڑپ رہے نے اپنے اپنے مقتولین دا بدلہ لین واسطے، بالخصوص زیادہ تر لوگ کسے دے پرانو قتل کیتا ہے نبی پاک دے چچا امیر حمزہ نے، کسے دے ابے نو جہنم حاصل کیتا ہے، کسے دے پتر نو، سارے تڑپ دینے پہ نظران تے اکھاں امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ہوتے۔ امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بہت زیادہ بہادر آدمی، شجاع آدمی نے، خود مکے دے مشرک کیا کر دے، دھوکے نال کوئی قتل کرے تے امیر حمزہ نو قتل کرے، ورنہ ماں نے اجے تک وہ پت جمے ہی نہیں جڑا نبی پاک دے چچے دے سامنے ایک منٹ بھی ٹک سکے۔ ڈاراں ہوندیاں، خدا دی قسم حضور دے چچا دونوں ہاتھ اندر تلواراں بڑیاں ہوندیاں، جدوں لڑ دے لوکاں دیاں گردناں انج اڑ دیاں جویں طوفان آئے نا جنگل اندر، درختاں دے پتے اڑ کے زمین تے گریا کر دیں۔ اتنے بہادر اور دلیر نبی پاک دے چچا امیر حمزہ رضی اللہ۔ اتھے ذرا بالخصوص میں شہادت امیر حمزہ دا تذکرہ کروں گا، ذرا یہ بھی گزارش سن لو کہ امیر حمزہ مسلمان کیویں ہوئے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن مکے دے بازار اندر دعوت و توحید دا کم کر رہے، لوکاں نو رب دی طرف بلا رہے۔ حضرات جدو نبی پاک نے دعوت دیتی، نواں دعوت دا آغاز ہویا ہے تے ابو جال گزردہ پیا انہیں منظر ویکھے ہیں، پتھر چکیا تے نبی پاک دے سر پاک دے اندر مارے یا زور نال۔ مکے دا چودھری سردار سی، جدو پتھر آپ دے سر اندر لگا، حضور شدید زخمی ہو گئے، سر چو خون نکل پیا۔ اے منظر ویکھ کے لوگ دائیں بائیں ہو گئے کہ چودھری نے مارے ہیں۔ چودھری مسکراندہ ہویا، اپنے ڈیرے تے بہ کے لوگاں نو آندہ آج میں محمد نو مار کے آیا صلی اللہ علیہ وسلم۔ اے منظر ایک لونڈی منظر دیکھ رہی ہے، شام نو نبی پاک دے چچا امیر حمزہ اجے کلمہ نہیں پڑھیا، سبب بن رہے میری طرف ویکھنا۔ شام نو واپسی آئے، نوجوان نے شکار کرن دے شوق رکھ دینے، تیر کمان کوڑے تے بیٹھے، تیر کمان بڑھیا تے جنگل نو تر جاندے، سارا دن شکار کر دے، شام نو واپسی ہوندے تے آج جدو شام نو واپسی آئے، اس لونڈی نے امیر حمزہ نو روک لیا۔ آپ صلی اللہ علیہ وسلم دا خاندان قریش، آپ دا قبیلہ قریش، خاندان بنو ہاشم، بی بی آندی ہے امیر حمزہ تو سارا دن شکار کرنا ہے تے تیرا یتیم پتیجہ پیچھے ماراں کھا رہا ہندے، کاش آج محمد صلی اللہ علیہ وسلم دا بابا عبداللہ زندہ ہندہ، میں ویندی لوگ کیویں ظلم کر دے۔ امیر حمزہ کہن لگا بی بی گل کیے، اے بی بی کہی جان دیئے، آج میں اکھاں نال منظر ویکھے ہیں، تیرے یتیم پتیجے امیرہ، تیرے یتیم پتیجے محمد نو صلی اللہ علیہ وسلم نو، او امیر حمزہ گل سن لے، تیرے یتیم پتیجے نو آج ابو جال نے مارے ہیں، سر پھاڑ دیتے ہیں، ظلم و ستم کر کے واپسی تر گئے ہیں، تے تیرا یتیم پتیجہ پریشان ہو کے اپنے کرے چلا گئے ہیں، کیا تینو ترس نہیں ہوندہ؟ اے جڑیاں گلاں بی بی نے کیتیاں۔ حضرات میری طرف ایک بابا جی علی محمد سمسام
راہمہullah سدیانے بنگلے دا بابا ترجمہ کردہ بی بی کہہ رہی ہے مر جاؤ قریشیو ڈوب شرم حیا اتار کے محمد نو چلا گیا جے ابو جال مار کے اے بی بی امیر حمزہ نو للکار دی پئیے تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جڑا ظلم ہویا ہے او بیان کری جاندی ہے امیر حمزہ نو غیرت دلا رہی ہے جگا رہی جھنجوڑ رہی مر جاؤ قریشیو ڈوب شرم حیا اتار کے محمد نو چلا گیا جے ابو جال مار کے جے اج ہندہ عبداللہ پھڑدا للکار کے کون امداد کرے اس نادار دی بی بی نے امیر حمزہ نو چڑھ کے آئے سخت لے جے اندر کوڑیاں گلاں کی دیاں اور چودری گل سن لے اور سردارہ گل سن لے اٹھ کے سویرے تو شکار نو جاؤندہ یتیم پتیجا تیرا پیچھے ماراں پیا کھامندہ تینوں یتیم اتے ترس نہیں آمندہ تے سن کے ہوش کھلی حمزہ سردار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی صلی اللہ علیہ وسلم امیر حمزہ نو ذرا جھنجوڑے ہیں تے نبی پاک دے چچا ایتھوں ہی تیر کمان ہاتھ بڑھیا ابو جال دی طرف غصے نال تر پہ ابو جال اپنے یاراں سجنہ دے اندر بے کے جو نبی پاک دے ظلم کیتے ہیں بیان کری جاندہ ہے گلاں کری جاندہ ہے ہسی جاندہ ہے امیر حمزہ بہادر میرے پاک پیغمبر دے چچا جان اتنے بہادر نے کمان ہاتھ جب بڑھئے تے ابو جال دے قریب آکے زور نالیں دے سر تے کمان ماری ابو جال دا سر بھٹ جاندہ ہے خون نکل پیا امیر حمزہ دا ہوئے ابو جالا کن کھول کے سن لے محمد نو کلیاں نہ سمجھی صلی اللہ علیہ وسلم میرے یتیم بھتیجے نو اللہ وارث نہ سمجھی میں اندہ چچا جیونا جاگنا وہاں اگر تم میرے یتیم بھتیجے دی طرف اکھ چکیں گا میں تیریاں اکھاں کر دیاں گا ہاتھ چکیں گا تے باواں لا دیاں گا یاد رکھی خبردار محمد دا صلی اللہ علیہ وسلم دا میں چچا امیر حمزہ جیونا جاگنا وہاں تے امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو کی اندے نے سن لے ابو جالا جے آج تو بعد ظلم کماویں گا جان لئی میرے کولوں جتیاں تو کھاویں گا طرف محمد جے کر اکھ اٹھاویں گا تے چمڑی ادھیران تیرے گندے سریر دی انہوں دبکے مارے سر پھاڑے بدلہ لے کے واپسی آئے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر تشریف فرمانے میرے پاک پیغمبر دیوار نہ لگ کے بیٹھے تھے کئی سوچانے امیر حمزہ آئے میرے پاک پیغمبر نو سینے لائے فرمایا بھتیجیا پریشان نہیں ہونا دل چھوٹا نہیں کرنا آج جو تیرے نال ہویا ہے اے میرے بیٹے میں بدلہ لے آیا آج تو بعد کسے مشرک دی جرت نہیں ہوئے گی تیری طرف میلیہ کر کے ویکھے میں جیونا جاگنا وہاں حوصلہ کر پریشان نہ ہو آقا فرمان دینے چاچا میں بدلہ لین نہیں آیا
میں بدلے لین نہیں آیا، گل سن لے میری طرف ویکھیا جے۔ چاچا آندا میں ابو جہل دا سر پاڑ آیا، سر پھٹ گیا ہے، خون کٹ کے تیرا بدلہ لے آیا۔ تے آقا فرمان دے نے اے میرے چچا گل سن لے، انج تے پاویں سارے کافرانو مار دے، میں نہیں راضی ہونا، پاویں مکے نو اجاڑ دے، جے کرنا ہی راضی مینو پھر کلمہ پکار دے۔ اے سن کے ہوش کھلی حمزہ سردار دی، امیر حمزہ اپنے پتیجے دی گل سن کے نیوی پا کے بہ گئے، تھوڑی دیر بعد سر چکے ہیں، فرمایا پتیجے جی میں تو راضی ہوں میں تینو راضی کرن لی تیار ہاں، کلمہ پڑھا لے، جے انج تو راضی میرے سونے اتاریا، جے انج تو راضی میرے سونے اتاریا، کلمہ پڑھا دے مینو رب دے پیاریا۔ سرور پڑھایا کلمہ، نعرہ مومن نے ماریا، لا الہ الا اللہ والی بولی سینے نو ٹھار دی۔ اے سبب ہے نبی پاک دا چچا کلمہ پڑھ کے دارہ اسلام اندر داخل ہو گیا۔ 2-3 دن گزرے، امیر حمزہ دے بعد عمر ابن خطاب بھی مسلمان ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ۔ میری طرف دیکھنا، میں جو اصل پیغام دینا چاہنا، آپ ہجرت کر کے مکہ و مدینے چلے گئے، سانو 2 ہجری اندر غزوہ بدر ہویا ہے، مکہ دے 70 چودھری مارے گئے، 70 بڑھے گئے، فدیہ لے کے انہوں آزاد کیتا گیا۔ ہن بدلہ لین واسطے مکہ دے مشرک 3000 دا لشکر لے کے مدینے نو ترپے نے۔ میری طرف ویکھنا، ہر بندے دی کوئی ارادہ جستجو ہے، امیر حمزہ نو قتل کرو رضی اللہ تعالیٰ نو، امیر حمزہ کو لو بدلہ لینا ہے، امیر حمزہ نو مار دے ہو رضی اللہ تعالیٰ نو۔ واشی نو حضرات مکہ دیاں کوئی 15 دے قریب 14 یا 15 عورتاں لشکر اندر لشکر نو ابارن واسطے، ہندہ اے بھی نال امیر حمزہ نو قتل کرنا ہے۔ مکہوں تر پہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اس لشکر دیاں گائے بگائے خبران دین والے دوست خبران دین دے رہے۔ میری طرف ایکنا صحیح روایات اندر ہوندہ ہے، مکہ دا جڑا مشرکان دا لشکر ہے، تردیاں مقام ابوا تے پہنچے۔ مقام ابوا او جگہ ہے جتھے آمینہ دلال دی ماں آمینہ وفات پا گئی، جتھے نبی پاک یتیم ہوئے نے او جگہ آ گئی ہے۔ مقام ابوا تے سیدہ آمینہ وفات پائیاں، ایتھے ہی نبی پاک دی والدہ ماجدہ دی قبر ہے۔ جدو مقام ابوا آ جاندہ ہے، سنو تیان نال ابو سفیان دی بیوی کہن لگ پئی، اے میرے سرتاج، پچھلی دفعہ سانو شکست ہوئی 70 بندے بڑھے گئے، ایک گل میں کرنا چاہنی ہاں، اگر اس دفعہ ساڑھے لشکر میں شکست ہوئی، اساں پکڑے گئے، پیسے فدیہ دے کے چھوڑانا بڑا مشکل ہے۔ ایک میں مشورہ دینی ہاں، ایتھے محمد صلی اللہ علیہ وسلم دی والدہ ماں آمینہ دی قبر ہے، انج کرو قبر نو کھودو، کھود کے نبی پاک دی والدہ دا جسد پاک جسم تے او میت نو اپنے قبضے اندر لے لو، قبضے اندر نبی پاک دی والدہ دی لاش نو لے لو، لے کے نالی تر پینے آن۔ اگر ساڑھے لشکر نو شکست آئی، اسی پھر اتھے کوئی اگر ساڑھے پکڑے گئے، اسی محمد نو کہاں صلی اللہ علیہ وسلم پیسے تے اسی نہیں ہوں دینے، اے تیری والدہ ماجدہ آمینہ دی لاش تے میت جسم اے جسد لے لے جسم للہ تے ساڑھے رشتہ دارانو ورثانو چھوڑ دے،
ادھر میری طرف ویکھیا جے نوجوانوں بابے ہو اے گل خامد نال کی تھی خامد ابو سفیان اے لشکر اندر جڑے سیانے دنا آدمی نے انہاں نو جمع کر کے مشورہ کردہ ہے آندہ انج کریے ایک ذہن اندر بات آئی ہے محمد صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ آمینہ دی قبر تھے وے قبر نو کھود کے جسم نال لے جانے ہیں تے جڑے سیانے آدمی نے آندھے نے ابو سفیان پاگل ہو گئے ہیں دیوانہ ہو گئے ہیں عقل فارغ ہو گئے ہیں پاگل ہو گئے ہیں کیویں دیاں گلاں کر رہے ہیں اگر تسی یہ جرت کی تھی یاد رکھے اجے ذلیل و رسوا ہو جاؤ گے محمد صلی اللہ علیہ وسلم دے ساتھیوں کو لو تو انہوں کسے چھڑانا نہیں اے ناپاک جرت نہ کرے آجے ورنہ ذلیل و رسوا ہو جاؤ گے تے گل دوجی سن لو ساڑھے بھی تے بڑھ اباو اجداد فوت ہوئے نے آج اگر تسی اے حرکت کی تھی پھر اے رسم چل پائے گی کالو ساڑھے بڑیریاں دیاں قبراں کھود کے انہاں دیاں لاشاں کٹ کے انجی بے حرمتی کی جائے گی اس کم تو رک جاؤ باز آؤ خبردار ایک کم نہیں کرنا انج کر کے نبی پاک دی والدہ دی حرمت باقی رہی اللہ پاک نے بچا لے ہے ایک قافلہ تردیاں منزل بمنزل 4 شوال بدھ والے دن احد میدان اندر پڑاؤ ڈال دن دیں ادھر نبی پاک نو خبرہ مل گئیاں اگلا دن جمعرات تے جمعہ دا دن آیا ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ نال مشورہ کر دینے پیسہ تھیو مشورہ دیو مدینے دے اندر رہ کے انہاں کفار دے لشکر دا مقابلہ کریے یا مدینیوں نکل کے باہر انہاں دا مقابلہ کیتا جائے اب پیارے ہو اور بھی مشورے آئے نبی پاک دے چچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو آندے نے اے محبوب جی میرا مشورہ ہے مدینے شہر اندر نہیں مدینیوں باہر نکل کے کفار دے لشکر دا مقابلہ کر کے انہاں نو ذرا جواب دینے ہاں شہر اندر نہیں شہروں باہر نکل کے ذرا انہاں نال زور ازمائی کریے جمعہ پڑھ کے فارغ ہوئے حضرات تیاری کر دیں عصر ہو گئی عصر پڑھ کے مدینے و نبی پاک نکل پہ ابو بکر و عمر نے آپنو جنگ دا لباس ڈبل پایا ہے دوری زرا ڈبل جنگ دی وردی نبی پاک نے پا لئیے سرتے نبی پاک نے لوہے دی ٹوپی جنگ دا لباس مکمل پہنیا تلوار پکڑیے مرشد پاک نکل پہ انصار صحابہ مہاجر صحابہ کل ملا کے 1000 آدمی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال تر پہ 1000 آدمی نبی پاک دے نال محبت کرن والے تر پہندے نے گالو سنے آجے تر دیاں میری طرف ایکھنا حضرات لشکر میرے پاک پیغمبر دا احد پہاڑ دے قریب پہنچے ہیں سامنے کفار دا لشکر نظر آ رہے ہیں جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے دشمن دا لشکر ہے ایدر پہاڑے ایدر نبی پاک نے تے 1000 لشکر دے اندر عبداللہ بن ابی منافق بھی آیا ہے جدوں پتہ لگ گیا او کفار دا لشکر ویندہ پہ ہے ایتھے اچانک عبداللہ بن ابی منافق بدل جاندہ ہے حضرات اس موڑ تے آکے کہندہ ہے محمد صلی اللہ علیہ وسلم وہ 3000 دا لشکر اسیں تھوڑے بے جا ایویں ہی اسیں مرنا کی فائدہ اسیں نہیں مرنا یہ تسی لڑنا ہے تے لڑو اسیں تے جاندے پہ ہیں اس اوکھے موڑ تے عبداللہ بن ابی نے جواب دے دیتا ہے اعلان کر دیتا ہے جڑے میرے نال دینے واپسی ترپو عبداللہ بن ابی منافق دے نال 300 آدمی میرے پاک پیغمبر دا بائی کاٹ کر کے واپسی مدینے نو ترپے
300 آدمی نے منافقہ نے بائیکاٹ کر دیتا ہے، پیچھے 700 نبی پاک دے مخلص صحابہ رہ گئے. کنے رہ گئے بولو؟ ساتھی آندے نے اوے اوکھے سوکھے سوکھے دار کوئی بیلی اوکھے دا کوئی بیلی. آج پتہ لگ گئے کہ خون دین والے کون نے تے چوری کھان والے مجنون کون نے، مومن کون نے تے منافق کون نے. آج دودھ دا دودھ پانی دا پانی ہو گیا ہے. عبداللہ بن ابی منافق اعلان کر دیندہ 300 بندے نو لے کے واپسی تر پیا، لیکن میرے پاک پیغمبر دے صحابہ دے پیر مضبوط. اے منافق پتہ کی چاہندہ ہے کہ میں کافران دے سامنے جدو انج دی حرکت کرانگا کافران دے حوصلے بلند ہونگے، 300 بندہ جائے گا، حضور دی طاقت کمزور ہو جائے گی. جڑے پچھے 700 انہاں دے بھی دل ٹوٹ جانگے، لہذا کافر غالب آ جانگے، ایک قتل ہو جانگے تے ساڑیاں چدراواں تے کرسیاں پکیاں دیاں پکیاں. گل سمجھ آ رہی ہے؟ تے بہانہ پتہ کی لاؤندہ ہے منافق؟ آندہ جی میں تو انہوں کیا سی مدینے رہ کے مقابلہ کرنے، تسی میری گل تے منی نہیں، میں اے جاندہ پہ ہیں. محدثین آندے نے جھوٹ بول دا ہے، بکواس کر دا ہے منافق. ایک گل نہیں سی، اصل گل سی کہ کفار دے لشکر مضبوط ہوئے، محمد صلی اللہ علیہ وسلم دے ساتھیاں دے دل ٹوٹ جان. این اس وقت جدو لشکر آمنے سامنے ادو دغا تے توکھا دے کے واپسی مڑ گیا. غور کرنا، توجہ کرنا. اے چھوٹی عید دے بعد ہفتے 1.5 دیاں شوال دے پہلے عشرے دیاں گلاں نے. آقا فرماندے نے صحابیو اے گزر کے میں اگر دشمن دے لشکر دے کولوں جاواں احد پہاڑ دے کول اتھے مارکا ہوئے، میں چاہوں دشمن دے کولوں نہ گزراں، انج دا کوئی رستہ ہوئے اچانک میں انہاں دے آمنے سامنے آواں. کوئی جنگی تدبیر آپ نے سوچی کہ ایک پاسوں جنگ ہوئے 4 چفیریوں نہیں. میری گل سمجھ آ رہی؟ دشمن دا لشکر سامنے ہوئے، پیچھے احد پہاڑ ہوئے، کوئی انج دا رستہ کوئی اور ہے. ایک صحابی آندہ سونے ہو اے باغ ہے اگے ایک باغ، یہ دوہاں باغاں چو گزر کے ایک چھوٹا جا کھبے پاسیوں درہ ہے، وہ رستے چوں میں تو انہوں لے جانا تے اچانک اپاں احد پہاڑ لشکر دے سامنے پہنچ جانگے. حضرات غور کرنا، میرے پاک پیغمبر اپنے ساتھیاں سمیت کچھ باغ چوندیاں، وہ منافق دا ایک باغ سی، انہوں پتہ لگا حضور دے ساتھی وہ اکھاں تو نبینا تے بدتمیزی کرن لگ پیا. آندہ محمد صلی اللہ علیہ وسلم تو انہوں کیویں جرت ہوئی میرے باغ چو گزر رہے ہو؟ ایک صحابی اگے بڑے آندہ سونے ہو جی اجازت دیو تمہیں دی تون لا دیاں. آقا فرمان دے انہوں کچھ نہ کہو، اے دل دا بھی انہ ہے تے اکھاں دا بھی انہ ہے، انہوں نظر بھی کچھ نہیں ہوندہ تے دل چ بھی اندھیرا، انہوں کچھ نہ کہو. اے 0 آدمی ہے، دل بھی کالا تے اکھاں تو ویسے نظر نہیں کچھ نہیں کہنا. صحابہ اس درے چو گزرے تے اچانک سامنے لشکر ہے، ادھر پہاڑوں نے میری گال سننا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کانڈ دے پیچھے احد پہاڑ، سامنے دشمن دا لشکر تے دشمن دے پچھلے پاسے مدینہ شہر ہے. مدینہ شہر تے نبی پاک دے درمیان کفار دا لشکر آ گیا. آپ صلی اللہ علیہ وسلم اس جنگی تدبیر دے نال حضرات اس مارکے دا آغاز کیتا ہے. کھبے پاسے ایک چھوٹا جیا درہ تے ایک کوئی رستہ ہے، باقی اونچائی یہ پہاڑ دی کہ تو کوئی خطرہ نہیں مارکے دا. ایک درہ ہے جتو حملے دا خطرہ ہوتے 50 صحابہ دی نبی پاک نے ڈیوٹی لائی. 50 صحابہ تیر چلانے والے، تیر انداز کہ جب تک میرا پیغام نہ آئے تسی یہ درہ نہیں چھوڑنا. گالو سنے ہیں جتے ہیں اندر توجہ نہ، جب تک حضور فرمان دے میرا پیغام نہ آئے یہ درے نو خالی چھوڑنا نہیں. 50 صحابہ دی ڈیوٹی لائی. آپ احد میدان اندر اتر آئے، کفار بدھ دے آئے ہوئے سن تو جدو آپ ہوتے اترے نا ہفتے دا دن سی. کفار دے لشکر نے 2-3 دن پہلا تو ہی جگہ جگہ ٹوئے گھٹے نے ٹوئے کھڈے سمجھ دے ہو.
انہوں نے تو پتا سی کتے کتے ٹوئے نے. انہوں نے کہا اسلامی لشکر آئے گا نا ٹھڈے کھا کے ڈگدا رہے گا تے اسیں ذرا اچھے انداز نہ لڑ پائیں گے, مقابلہ کریں گے. ٹوئے کھٹے نے جگہ جگہ تاکہ اسلامی لشکر نو ٹھڈے لگن. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ وچوں نبی پاک دی سکی پھوپھی دا بیٹا جن دا نام زبیر ہے, جنہوں حواری رسول کیا جاندہ ہے. زبیر بن عوام رضی اللہ تعالیٰ نو اگے بڑھے. ادھروں طلحہ بن ابی طلحہ مشرکان دا انہوں لشکر دا مینڈا کیا جاندہ ہے. مینڈا سمجھ دے ہو, مینڈا کیا جاندہ ہے بپھریا ہویا اپنے آپنوں بڑا بہادر. حضرت زبیر نکلے نے کچھ لمحیاں دے اندر طلحہ بن ابی طلحہ نو جہنم واصل کر دیتا ہے. نبی پاک نے اپنی تلواریں جو بھڑیے فرمایا صحابیو کون جڑا تلوار دا حق ادا کرے. اور بھی اٹھے ایک نبی پاک دا پروانہ جنہوں ابو دجانہ کیا جاندہ ہے رضی اللہ تعالیٰ نو. آقا نے فرمایا اے تلوار للہ. انہیں تلوار بھڑی مشرکان دیاں کھوپڑیاں اڑا دیتیاں نے. امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے جسم تے زرا نہیں پائی, دونہ ہتھ اندر تلواراں بھڑیاں لوکاں دیاں گردنائیں جو کٹ رہے نے گاجر مولی دی طرح ڈاراں دیاں ڈاراں ہوں دیاں نے. امیر حمزہ ٹوٹے کری جاندے. ایک دا نام سبا بن عبد العزہ اگے بڑھ کے للکار دے. امیر حمزہ تے وار کیتا. امیر حمزہ نے اندہ وار ڈکیا تے فرمایا او کسے نین دیا پترا اللہ تیوں دے رسول دی مخالفت اندر مقابلہ کرنا ہے تے ذرا وار ڈک لے. خدا دی قسم اکو وار کیتا ہے. محدثین آندے نے اکو وار اندر انج کر دیتا جی میں گزری ہوئی کل. گل سمجھ آ رہی, جی میں گزری ہوئی کل لے کوئی وار اندر انہوں ٹیر کر دیتا ہے. مقابلہ ہو رہا, کچھ کفار اگے لگ کے دوڑ پیندے نے تے کئیاں دے صحابہ نے ٹوٹے کر دیتے. پہلے مرحلے اندر صحابہ نے انج دا مار کا لڑے ہے. خدا دی قسم ہر پاسے کافران دے خون دے چھینٹے تے چھیتڑے اڑ دے نظر آ رہے. قرآن اندر فَيُقْتَلْ اَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُعْتِيهِ أَجْرًا عَظِيمًا. اللہ پاک فرماندے نے ایمان والے او صورتاں دو نے. لڑدا لڑدا بندہ غازی بن کے واپسی آئے تد بھی کامیاب ہے, شہید بن جائے تد بھی کامیاب ہے. پہلے مرحلے اندر کامیابی حضرات صحابہ نے جوہر دکھائے, کفار دوڑ پہ کچھ نس گئے, اپنا مال چھوڑ کے کئی قتل ہو گئے. تے صحابہ ہن مال غنیمت جمع کرنا شروع کر دیندے نے. او جڑے 50 اوپر درے دے انہاں منظر ویکھیا کہ اللہ پاک نے کرم کر دیتا. پہلے چٹکے اندر ہی کافر اگے لگ کے دوڑ پہ تے ہن تے گل ہی نہیں, گل تے مک گئی. تے آجو ذرا مال غنیمت اسی میں جمع کر لئیے. 50 40 اتر پہ 10 کیا نا حضور نے فرمایا سی میرے حکم دا انتظار کرنا ہے, نیچے نہیں جانا. انہاں کہ نہیں ہن تے جنگ ہو گئی ہے. اے ویکھو کافر دوڑ گئے نس گئے تے آپاں ہن فتح ہو گئی ہے, آجو ذرا مدد کریے بھائیاں دی مال غنیمت جمع کریے. وہ تے سب کو چھوڑ کے دوڑ گئے. 10 کیا نہیں اسی تے نبی پاک دے آرڈر دا انتظار کرانگے. 40 نیچے اتر آئے, 10 رہ گئے. ادھر رہتے قوت کمزور ہو گئی. ہن گل سنیا جے ابو جہل دا بیٹا اکرمہ ہے تے خالد ابن ولید اے دونوں ہی بعد اندر مسلمان ہو گئے. انہاں چند نوجوان شاہ سوار لے حضرات گھوڑے دوڑائے پہاڑ دے پچھلے پاسوں ہو کے اس درے دی طرف انہاں جائزہ لیا. انہاں کہا اے درہ اگر خالی ہو جائے
اچانک پچھلوں حملہ ہو سکتا ہے تے جنگ دا رخ بدل سکتا ہے۔ جدوں نہ چڑھائیاں کیتیاں 40 تے اگے نیچے اتر چکے نے، ایک بھرپور جماعت قوت نال انہاں مقابلہ کیتا ہے، 10 نبی پاک دیاں ساتھیاں نو شہید کر دیاں۔ اچانک پچھوں حملہ کر دیتا، 10 نو شہید کر کے اس درے تو مضبوط قوت والی کافران دا ایک دستہ اچانک نبی پاک دے صحابہ جڑے تلوار نیام دے اندر ڈال کے حضرات خوشی منا رہے، خوش ہو رہے، مال غنیمت جمع کر رہے، اچانک پچھلے درے تو حملہ ہویا تے نبی پاک دے صحابہ دے پیر یوں کھڑ گئے۔ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ، جو رب چاہے وہی ہوتا ہے، جو بندہ چاہے کدی بھی نہیں، جو اللہ چاہے مرضیاں رب دیاں۔ اس اچانک حملے اندر نبی پاک دے 70 جانثار شہید ہو گئے۔ اچانک حملے اندر پتہ ہی نہیں لگ رہا، اندازہ ہی نہیں ہو رہا کنے حملہ کر دیتا کتھوں۔ بعض کہنے لگ پہ ایک اور لشکر آگیا ہے، صحابہ کوئی ادھر کوئی ادھر بکھر جاندے ہیں، کوئی ٹویاں اندر گر جاندے، کئی زخمی ہو گئے تھے، کئی شہید ہو گئے۔ اس موقع تے نبی پاک دے کول دائیں بائیں 7 انصاری صحابی، 2 قریشی نوجوان نے، ایک دا نام طلحہ بن عبید اللہ، ایک سعد بن ابی وقاص ہے۔ میرے پاک پیغمبر نال محبت اتنی، طلحہ نبی پاک دا دفاع کردیاں اپنے ہتھاں دیاں انگلیاں کٹا لیندہ ہے، تیر مار مار کے کفار نو پیشاں کری جاندہ ہے۔ سعد نے اتنے تیر چلائے، میرے آقا فرماندے نے سعد اوہ طلحہ تیر چلاؤں دے رہو، تو اڈے تیر چلان تو میرے ماں پہ قربان۔ صحابہ میرے پاک پیغمبر دی محبت اندر قربانیاں دے رہے، کٹ دے گر رہے نے۔ ایک صحابی زیادے تیر ہوندہ ہے، میرے آقا دی طرف چھاتی تے ڈک دے، زخمیوں کے زمین تے گر پہ، کوئی کم از کم 99 98 تیر تلواران دے وار لگے۔ میرے آقا قریب آئے، فرمایا زیاد کی حال ہے، انہیں جسم دی طاقت نو جمع کیتا ہے، تھوڑا کو رڑ کے اپنا چہرہ چکیا تے آقا دیاں قدمان دے اندر رکھیا۔ نبی پاک جھک گئے، فرمایا کوئی تیرے دل دی تمنا تے رو کے آندہ گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، نکل جائے جہاں تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت یہی آرزو ہے۔ سونےو میری جان تو اڈے قدمہ اندر نکل جائے، اے میرے دل دی تمنا ہے تے میرے آقا دے قدمان دے اندر دم توڑ جاندہ ہے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ ادھر میری طرف گھنا، ادھر گئے، میرے آقا نو ٹھڈا لگا، آپ ایک گڑے اندر گر گئے، ایک ظالم نے پتھر چکیا، میرے آقا دی ہونٹاں تے مارے ہیں، دند زخمی ہو جاندے نے، ایک بندہ کوڑے تے بیٹھا ہے، انہیں میرے آقا دے سر تے وار کیتا، آپ نے لوہے دی ٹوپی پائی ہے، گہرا وار نہیں لگا، چند لوہے دیاں کڑیاں پیشانی اندر چوب گئیاں، خون نکل پیا، بول کے آندہ میں ابن کماواں، لو اے للو، وار کر کے آندہ میں ابن کماواں۔ میرے آقا فرمان دینے میرے اللہ ابن کمانو توڑ دے، اے گلہ نبی پاک نے کر دیتیاں نے۔ جنگ دے بعد ایک دینے حضرات اپنیاں بکریاں دا پتہ کرن واسطے پہاڑ تے چڑھیا، سنگاں والے مینڈے نے مار مار کے ٹکران اندیاں ہڈیاں توڑ دیتیاں، پہاڑ دیتوں گرا دیتا، ہڈیاں ٹوٹ گیاں، جہنم واصل ہو گیا۔ ابن کمہ نے میرے آقا نو زخمی کیتا، آقا فرمان دے یا اللہ انہوں توڑ دے، مینڈے نے ٹکران مار مار کے انہوں توڑ دیتا ہے، اے جہنم روانہ ہو جاندہ ہے۔ گل سنیا دے
یہ جدوں اچانک حملہ ہویا ہے اس جنگ اندر 70 نبی پاک دے جانسار شہید ہوئے تے ان 17 دے اندر امیر حمزہ بھی نے رضی اللہ تعالیٰ نو دونہ ہتھاں نہ لڑ دینے پہ او وحشی جیڑا چھپ کے لک کے منظر موقع دی تلاش اندر ہے کہ میں نو موقع ملے تے میں امیر حمزہ تے وار کراں خود حضرات بیان کر دے میں امیر حمزہ دا لڑائی دا انداز ویکھیا جرت بہادری میں اندازہ لا لیا میں امیر حمزہ دے سامنے زیرو ماں 1 منٹ بھی نہیں ٹک سکاں گا بلکہ واشیان دا لوگو ماں نے او پت آج تک جمعے آئی نہیں جیڑا امیر حمزہ دا مقابلہ کر سکے بعد اندر واشی مسلمان ہو گئے تے ساری زندگی افسوس کر دے رہے میں نبی پاک دے چچا نو کیوں قتل کیتا میری طرف ایک اجے گل سنیا جے لوگ کیا کر دے واشی ذرا نبی پاک دے چچا نو شہید کرن والی داستان سنا واشی آندہ میں ایک پتھر دی اوٹ اندر لوک کے بہ گیا حبشی ان نسلے ہر بار نیزہ سٹن دا مہارے اندہ ہے میں کئی دن اپنے نیزے نو تیز کیتا ہے انو زہر دے اندر پے کے رکھیا زہر دی پان لائیے تے جدوں میں نشانہ دوروں سٹ دا سا کدے میرا نشانہ خطا نہیں ہویا جتھے میں نشانہ لاؤنا ہے نشانہ جا کے پکا لگ دے اندہ میں ہر بار تو لیا یہ نظرہ اپنے حساب نال نشانہ بنایا ہے امیر حمزہ لڑ دیں جدوں میری رینج اندر آئے تے میں دوروں کھڑ کے ہر با سٹ دیتا ہر با او نیزہ امیر حمزہ دے زیر ناف پیٹ تے لگ دے اتنا زبردست وار لگا نبی پاک دے چچا دا پیٹ کٹ کے نیزہ پار نکل جاندہ ہے حضرت امیر حمزہ نے منظر ویکھے ہیں 2 قدم چکے لڑکھڑا کے زخم گہ رہے یہ تھے نیچے زمین تے گر جاندے نے رضی اللہ تعالیٰ نو واشیان دا لوگو میرا اتنا ہی کم سی صرف قتل کرنا ہے میں اپنا نیزہ کھچے ہیں واپسی مڑ پینا ہوا لیکن اتنی دیر میں قریب نہیں گیا جب تک امیر حمزہ دی روح نہیں نکلی ادھر کی یہ کسے کہہ دیتا لوگو امیر حمزہ نبی پاک دا چاچا ڈگ پہ ہے گر پہ ہے آ جاؤ کوئی کوہاڑیاں لے کے آ جاندہ ہے کوئی نیزے لے کے آ جاندہ ہے کسی نے تلوار پھڑی ہے تے امیر حمزہ دے ٹوٹے کرنے شروع کر دیندے نے ہتھاں دیاں انگلاں کٹنیاں شروع کر دیتیاں پیراں دیاں انگلاں کٹنیاں شروع کر دیتیاں کسے سینہ چیر دیتا ہے کلیجہ تے دل کٹ لے ہے کسے نے سر دی کھوپڑی علیحدہ کر دیتی ایک نے نیزے دیاں انیاں ماریاں نیزے دی انی مار کے امیر حمزہ دے اکھان دے ڈیلے کٹ لیندے امیر حمزہ دے دند توڑ دیتے جاندے نے ہونٹ کٹ دیتے جاندے نے اور پیارے ہو اے چھوٹی عید دے بعد 1 ہفتے دے بعد دیاں گلاں نے اسلام ساڑھے تک سوکھا نہیں پہنچیا خدا دی قسم صحابہ دیاں قربانیاں دیاں داستانہ بھریاں پہیاں میرے آقا نے خود قربانیاں دیتیاں اے سکا نبی پاک دا چچا ہے آقا فرمان دے اس جنگ تو پہلا میں نو خواب آئی تے اللہ پاک نے اشارہ کر دیتا کہ تیرے خاندان وچوں 1 آدمی شہید ہون والا امیر حمزہ دے ہونٹ کٹ دیتے گئے زبان کٹ دیتی گئی یہ دند توڑ دیتے گئے لاش دا موسلا کر دیتا گئے پیارے ہو گل سنیا جے مصعب بن عمیر شہید ہوئے رضی اللہ تعالیٰ نو ایدہ چہرہ نبی پاک نہ ملدا ہے کسے کہہ دیتا لوگو نبی پاک شہید ہو گئے نے اس جنگ اندر چھوٹیاں خبراں صحابہ دے اور حوصلے ٹوٹ گئے کچھ شہید ہو گئے کچھ پریشان ہو گئے آدھے نے ہن کی بنے گا ایک بی بی مدینے ہو انہیں لاک نال پٹکا بنیا بردی جی اماں میرے آقا دی شہادت دی خبر سن کے نہ رہ سکی اے میدان احد اندر آ گئی
پوچھ دی لوگوں نبی پاک دا کی حال ہے؟ آندے نے اماں سانو تے پتہ ہی نہیں کی حال ہے، اللہ ہی بہتر جان دے، پر تیرے بیٹے شہید، بھائی شہید۔ تے بی بی رو کے کہی جاندی ہے الحمدللہ خبر شہادت پاک نبی دی سنے آنج صدم مائی، لک بن پٹکا ہاتھ ڈنگوری بدلا لینو آئی، کسے کے آمائی بچڑے تیرے اونا شہادت پائی، کہنے لگی الحمدللہ ہویا فضل الہی، کیسی گھڑی مبارک ایسی جس دے اندر میں جائے اللہ دیتے میں جا پالے، آج کم نبی دے آئے۔ اس موقع تے اللہ پاک نے قرآن دے مقام نازل کیتا ہے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشاکرین۔ بی بی تردیاں میدان اندر آئی، حضور زخمی نے لیکن الحمدللہ جیوندے نے، دیکھ کے منظر آندی ہے سونے ہو کلو مصیبت بعد کا جلالو، پہلے پریشان سا تو اڈی زیارت کیتی ہے، رب نے ساریاں ہی پریشانیاں دور کر دیتیاں نے، ہون جنگ ختم ہوئی ہے، لاشاں دا معائنہ ہو رہے ہے، ایک آندہ سونے ہو تو اڈے چچا بھی شہید ہوئے نے، میرے آقا فرمان دینے علی جا پتا کر چاچے دی لاش کتھے پئی ہے، ساتھی نال نے دسیا گیا میرے آقا بھی تر پہ میری طرف ایکھنا لب دیں چچا امیر حمزہ دی لاش دے کول آئے نے، ایک مرتبہ نبی پاک نے نظر دوڑائی، چچا دا کٹا پٹا لاشا پہ ہے، ہتھاں پیران دی انگلاں کٹ دیتیاں گئیاں، سر دی کھوپڑی علیحدہ ہے، سینے نو چیر دیتا گیا ہے، دند توڑ دیتے گئے، زبان کٹ دیتی گئی ہے، کٹی بٹی لاش وے کی تے میرے آقا دیاں ہچکیاں ہی نکل گئیاں، آپ روندیاں لڑکھڑا گئے، ایدر منہ کر کے زمین تے بے گئے، آقا فرمان دینے صحابی ہو پتا جے میرے چچا نال کنے رشتے، پہلا رشتہ یہ میرے بچپن دا لنگوٹیا یار لگ دا سی، دوجا رشتہ جیسے دائی دا میں دودھ پیتا اسے رضائی مان دا، میرے چچا نے دودھ پیتا اے میرا رضائی پرا لگ دا سی، تیجے نمبر تے میرا سکا چاچا، چوتھے نمبر تے نے میرا کلمہ پڑھیا صحابی سی، پنجواں رشتہ آقا فرمان دینے پروانے ہو، اجے میں پیدا نہیں ہویا، میرے پیدا ہون تو پہلا ہی میرا باپ عبداللہ فوت ہو گیا، میں اپنے ابو دا چہرہ نہیں ویکھیا، جدوں میں نو کتے میرے باپ عبداللہ دی یاد ہوں دی، میں اپنے چچا امیر حمزہ دا چہرہ ویک کے کلیجے ٹھنڈ پالیا کردہ، اے میرا چاچا ہی نہیں میرے ابو دی منند سی، دشمن ویریاں میرے باپ جیسے چچا نو شہید کر کے لاش دا موسلا کر دیتے ہیں، پیارے ہو گل سنے آنجے، اس موقع تے سارو قطار نبی پاک رو رہے، اور سنو خدا دی قسم نبی پاک دی تعلیمات ہے، چاچے باپ دی طرح ہندے نے، چاچے آندہ انج ادب کرو جے میں ابو دا ادب کیتا جاندہ ہے، جنہ دے جیوندے نے اللہ پاک خدمت دی توفیق دے، جنہ دے ترگے اللہ پاک آخرت دیاں منزلہ آسان کرے، آمین کہو۔ اون دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن وے کے راواں
दियां आउंदियां चेते जदों वफावां बाप दियां अथरू निकलन वेख रावां बाप दियां बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं रहिंदा सिर ते ओ कदी भी डिगन देंदा नहीं कंड नहीं लगन देंदियां बावां बाप दियां अथरू निकलन वेख रावां बाप दियां अपनी हस्ती अपनी जानो बेच देंदा अपनी हस्ती अपनी आनो बेच देंदा बच्चियां लइयो अपनी जान भी बेच देंदा बच्चियां दे नाल चलदियां सावां बाप दियां अथरू निकलन वेख रावां बाप दियां जिन्हां दे तुर के रब आखरत दियां मंज़िलां आसान करे आमीन को ते जिन्हां दे जिउंदे ने रब खिदमत दी तौफीक दे कहो आमीन निराली है जो दुनिया से वो शफकत बाप करता है वो शफकत बाप करता है अनोखी है मोहब्बत दुनिया से जो बाप करता है निराली शफकत बाप करता है कभी सोचा है तुमने ऐ खिलौने तोड़ने वालों सिर्फ एक कोई जुमला पढ़ांगा अब्बू दी कमाई ते मौजां करन वाले हो कीमती तू कीमती खिलौना बाबा बच्चे ली लैके आउंदा ते बच्चा पहले दिन लीरो लीर पुरजे पुरजे तोड़ देंदा है बच्चे दी मां दी चौधरी साहब खिलौने बहुते ना ले आया करो एक दिन भी नहीं रखदा जाया कर देंदा है आंदा कोई गल नहीं मैं सुबह और ले आ देंगा कीमती तू कीमती खिलौने न्याणे तोड़ी जांदे अब्बा ले आई जांदा है ये तोड़ दे थक दे नहीं अब्बा ले आंदा अकदा नहीं गल सुनिया जे कभी सोचा है तुमने ऐ खिलौने तोड़ने वालों मेरा दिल करदा मैं इको ही जुमला बार बार पढ़ता रहा अब्बू दी शान अजमत मोहब्बत अंदर कभी सोचा है तुमने ऐ खिलौने तोड़ने वालों तुम्हारे ख्वाब होते हैं हकीकत बाप करता है हकीकत बाप करता है निराली है जो दुनिया से वो शफकत बाप करता है वो शफकत बाप करता है सुनिया जे ध्यान नाल आका फरमाते ने मेरे अब्बू जैसा चचा जालमा ने शहीद करके लाश दा मूसला कर दिता इधर रोंदियां रोंदियां नजर पई आका फरमाते ने जुबैर ओ तेरी अम्मी ते मेरी भुप्पी सुफैया आ रही है अमीर हमजा दी सकी बहन है नबी पाक दी भुप्पी है हजरत जुबैर बिन अवाम दी अम्मी जुबैर दी अम्मी है आका फरमाते ने जुबैर अगे बढ़ जा अपनी अम्मी नू रोक दे भरावां दे लाशे भैणां कोल कदों वेखे जांदे ने अमीर हमजा दी लाश वेखण वाली नहीं मैनू इंज लगदा है किते मेरी भुप्पी रोना धोना ते मातम ही
نہ شروع کر دے وے جا اپنی امی نو روک دے زبیر جلدی نہ لگے بڑے اپنی امی نو آندے نے امی روک جا خبردار اگے نہیں جانا روایات اندر ہوندے ماں تکڑی ہے خدا دی قسم سردار عبدالمطلب دی بیٹی بہادر امیر حمزہ دی پہنے اپنے پتر نو اینج چھاتی تے ہاتھ مارے زبیر دور جا کے گرد ہے آندھی یہ خبردار تو کون ہونا میں نو روکن والا زبیر آندھے اماں میں نہیں روک دا پیا میں نو آمینہ دے لال نے کلے آئے اگے نہ جاؤ روک جاؤ رب دا واسطہ روک جاؤ میرے آقا دی بھوپی روک گئی آج بیٹا آندھا اماں نبی پاک نے منع فرمایا کہ نہ جاؤ تے سیدہ صفیہ دیا نے بیٹیاں جا ذرا میرا پھر پیغام لے جا سونیوں میں توڑی بھوپی ہی نہیں توڑا کلمہ پڑے ہیں توڑی صحابیاں وہاں جے تسی حکم کرو یہ تو واپسی مڑ جاوان گی لیکن میرا ویر آج منع مٹی نیچے چلا جائے گا مڑ کے کنے ویکھنے سونیوں ایک آخری دیداری کر لین دے ہو میرے پرانو دشمنہ ویریاں کٹ دیتے ہیں میں سنے جسم دے ٹوٹے کر دیتے ہیں ایک نظر حضرات میرے آقا نے اجازت دے دیتی فرما دیا نے وعدہ میں پٹنا نہیں ماتم نہیں کرنا انج دی گل نہیں کرنی جن دینا رب نراز ہوئے آئیاں نظر ماری تے رو کے آندیاں نے ویرا تو جنت نو صدار گئے ہیں رب دیاں جنتاں دا مہمان بن گئے ہیں کلیجے نو روگ پہ گیا انج دا موقع ہے صبر بڑا ہے اوکھا جے 470 والے ہو خدا دی قسم ساڑھے کسے قریبی نو کوئی تھپڑ وجہ جائے تے صبر نہیں ہوندہ اتھے تے شہید ہون دے بعد ٹوٹے ہو گئے نے شالا وچھڑن ویر نہ بھیڑا دے تے بھیڑا نہ ہو نہ مانیاں جنا بھیڑا دے ویر کوئی نہیں انہ دنیا تے کی رہنا جنا جوان ویران دے لاشے ویکھے ہون زندگی گزارنا مشکل ہو جان دیئے صفیان دیئے محبوبہ اے 2 چادران میں نے پتہ لگا میرا ویر شہید ہویا 2 چادران کفن واسطے لے آئی ہیں میرے ویرے نو اے دے اندر کفن پہنا دے آجے چادران دے کے واپسی مڑ پئیاں آقا فرمان دینے کفن و دفن دا انتظام کرو غسل نہیں دینا صرف کفن ہی پہنا ہو انجی دفن کر دینے ہیں آج میرے آقا نے فرمایا قیامت تک جتنے شہید ہون گے میرا چچا امیر حمزہ سارے شہداء دا سردار سبحان اللہ اللہ پاک نے سرتاج بنا دیتا ہے سردار بنا دیتا ہے تے جڑیاں 2 چادران نے ایک امیر حمزہ دے نال ایک انصاری صحابی دی لاش پئی ہے تے کفن لئی ہوندے کل کپڑا ہوندے واسطے بھی کوئی نہیں ساتھیاں کیا ایک چادر ادھر دے دینے ہیں ایک ادھر دے دینے ہیں ایک لاشا مصعب بن عمیر دا پیا بخاری اندر لکھے ہے کفن دین دیاں 2 لاشا ایک مصعب بن عمیر تے دوجی امیر حمزہ دیئے شرط چادران دین دے پیر ننگے ہو جاندے پیران تے دین دے سر ننگا ہو جاندے 470 والے ہو گل مک گئی 2 منٹان دی گل آخری پیغام خدا دی قسم انج دا ماحول کفن واسطے کپڑا ہی کوئی نہیں چادر ہی مک گئیاں صحابہ رو کے آندے نے سونے ہو تو اڈے چچا امیر حمزہ دی لاش پئیے مصعب بن عمیر دی کپڑا ایک چادر وہ بھی چھوٹی آقا فرمان دے انج کرو چہرے تے کپڑا دے دے ہو پیران تے کاپٹ کے سٹ دے ہو انجی جنازہ پڑھ کے دفن کر دینے میرے آقا جنازہ پڑھان لگے سامنے امیر حمزہ دی پہلے میت رکھی گئی آقا نے جنازہ پڑھایا فرمایا میرے چچے دی لاش نو پئی رہن دے ہو دیگر صحابہ باری باری ایک میت لے آؤ ایک کر کے لاشاں لے آؤں دیاں گئیاں جگاں دے پیر باری باری جنازہ پڑھان دے گئے 70 جنازے پڑھائے انج کر کے 70 جنازے دیگر صحابہ دے امیر حمزہ دی لاش پئی رہی امیر حمزہ دا 70 مرتبہ جنازہ پڑھیا گیا ایتھے قبر بنا کے احد میدان اندر ایتھے دفن کر دیتا جاندہ ہے سنیا جے میری طرف کو تیان نال
دن گزر دے گئے، میرے آقا ایک دن ہے جو موڈے تے ہاتھ رکھ کے اکھاں پھس پئیاں تے رون لگ پے، کرے بیٹھے نے۔ امی عائشہ منظر ویکھیا، فرمایا سوڑیوں کی گالے؟ فرمایا عائشہ میں جنگ اندر لوہے دی وردی ڈبل لباس پائے ہیں، ایک ظالم نے پید در پید تلواراں دے کئی وار میرے موڈے تے کیتے، وردی لوہے دی زرہ دی وجہ نال زخم نہیں آئے، لیکن جیڑیاں سٹاں وجیاں آج کنے دن ہو گئے نے تکلیف نہیں جا رہی، میں نو اجے بھی درد ہو رہی۔ دین کوئی ہمیں سوکھا ساڑھے تک پہنچے ہے۔ امی عائشہ رو کے اندھی سونے ہو، احد اندر بڑیاں تو انہوں تکلیف آئیاں، کیا احد نالوں اور بھی کتے کو زیادہ تکلیف آئی ہے؟ میرے آقا مسند احمد دی روایت ہے، رو کے فرمان دینے عائشہ احد اندر میرے داند زخمی، 70 صحابی شہید، میرا چچا شہید، میں نو خود سٹاں تکلیفاں بڑی ازمائش، لیکن ایک کچھ بھی نہیں، خدا دی قسم پوری زندگی اندر احد نالو بڑی تکلیف آقا فرمان دے میں نو طائف اندر آئیے۔ جدو خود نبی پاک نے اپنی زوجہ محترمہ نو کیا ہوئے گا کہ اے احد دی تکلیف نالو بڑی بہت بڑا غم تے دکھ میں نو طائف اندر آیا، پھر وہ پورا دکھ سنایا۔ حضرات امی عائشہ دے دل تے کیا گزری ہوئے گی؟ ایک لمبی بات ہے، پورے گھنٹے دا بیان، انشاءاللہ جیوں دے رہے اس سوال دا جواب اگلی وری۔ طائف جو سب تو بڑا نبی پاک تے دکھ گزرے ہیں ان دا تذکرہ اگلی وری کرانگے۔ اس جنگ تو بعد دن گزر دیاں 50 سال گزر گئے، بولو کنے سال؟ امیر معاویہ دا دور آیا، رضی اللہ تعالیٰ نو 50 سال گزر گئے۔ دو روایتاں نے، ایک روایت اندرے تو احد وچوں نہر کھودیاں احد وچوں گزری، ایک روایت دوجی روایت تھے پانی آ جاندہ ہے۔ امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے فرمایا ساتھیو شہدائے احد دیاں 70 شہیدان دیاں قبراں جنیاں کو پانی جنہ دے اندر خطرہ ہے لاشاں قبراں خراب نہ ہون، او قبراں کھود کے نکال کے ذرا اونچی جگہ تے کر دیو۔ قبراں کھودیاں گئیاں، اے سکے بند صحیح روایت جے، گپ نہیں میں جھڑن لگا، ذمہ داری نال بات عرض کر رہے ہیں۔ امیر معاویہ دا دور رضی اللہ تعالیٰ نو قبراں کھودیاں گئیاں، خدا دی قسم اور رکھین آندے تے امیر حمزہ دی قبر بھی کھودی گئی، قبر کھودیاں کدال کتے امیر حمزہ دے ہاتھ نال ٹچ ہو گئی، او کٹیاں انگلاں چوں خدا دی قسم انجی دوبارہ خون جاری ہو پیا جویں آجی شہید ہوئے نے۔ 50 سالوں دے بعد بھی امیر حمزہ دا انج خون ٹپک دا پہ ہے جویں پہلے دن کفن وچوں ٹپک دا پہ آسی۔ تے اگلی گل راوی بیان کر دینے صحابہ دے جسم نو مٹی نے کھانا تے دور دی گل لے، جس کفن اندر انہاں نو دفن کیتا گیا خدا دی قسم کفن بھی میلا نہیں ہویا، کفن بھی میلا نہیں ہویا۔ آندھے ہونا محمد کے غلاموں کے کفن میلے نہیں ہوتے، اے وہ لوگ نے جنہ دیاں زندگیاں اسلام لئی، جنہ دیاں قربانیاں اسلام لئی، جنہ دیاں محبتاں آمینہ دے لال واسطے آپ دے قدمہ دے اندر انہ محبت نال زندگیاں نچھاور کر دیتیاں نے۔ حضرات انہ دے ایمان نو رب نے ساڑھے لی معیار بنایا ہے، اللہ کرے اسی بھی اپنا ایمان صحابہ جیسا بنائیے۔ دو کو جملے صحابہ دے نغمے سناون ثوابے، سبحان اللہ پڑھ لو صرف آخری جملہ، صحابہ دے نغمے سناون ثوابے، غلام صحابہ صداون ثوابے، صحابہ دے نغمے سناون ثوابے، محمد
محمد यारा محمد यारा दी जुतियां दे थल्ले अखां ते पलकां बिछावन सवाब सहाबा दे नगमे सुनावन सवाब गुलामे सहाबा सदावन सवाब सहाबा दी इज्जत ते अज़मत दी खातिर जलसे ते महफिल करावन सवाब सहाबा दे नगमे सुनावन सवाब शरीयत अंदर नहीं चुप दरोजा शरीयत अंदर नहीं चुप दरोजा शरीयत अंदर नहीं चुप दरोजा सहाबा दे नारे लगावन सवाब सहाबा दे नारे सहाबा दे नगमे सुनावन सवाब फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। ए जड़े दिन जा रहे ने इन दिनों के अंदर सहाबा दी नबी पाक नाल मुहब्बत और वफा क्या खूब हक अदा कर दिता है। अल्लाह पाक सहाबा जैसा ईमान बनाने दी तौफीक नसीब फरमाए, सही माने अंदर कुरान और हदीस ते अमल करने दी तौफीक नसीब फरमाए। जंगे उहद दा मुख्तसर नक्शा और मार्का तुहाडे सामने बयान किया है। अल्लाह पाक मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए। बाकी बातां जीउंदे रहे ते फिर आमीन व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। मोहतरम भाई अब्दुल गफ़ार साहब फरमा रहे ने बीमारां वास्ते दुआ फरमाओ। मोहतरम भाई तलहक गुजर साहब, अरसलान गुजर साहब, पूरी जमात अहले इलाका पिंड वाले अल्लाह पाक सबना ते राज़ी हो जाए। जो बीमार ने घर अंदर अस्पताल अंदर अल्लाह पाक तंदुरुस्ती दे ते जड़े तुर गए अल्लाह पाक आखिरत दियां मंज़िलां आसान फरमाए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन या हय्यु क़य्यूम बिरहमतिका अस्तगीस अज़बिल बास रब्बन नास वशफि अंता शाफ़िल ला शिफ़ा इल्ला शिफ़ाउ का शिफ़ा ला युग़ादिरु सक़मा। या अल्लाह जितने बीमार घर अंदर अस्पताल अंदर तमाम बीमारों कुल्ली शिफा अता फरमा। साड़ी जमात दे बुजुर्ग मस्जिद खतीब मौलाना मोहम्मद इस्माइल हलीम साहब बुजुर्गों को तंदुरुस्ती वाली लंबी जिंदगी दे दे। या अल्लाह जितने हैं मेरे बुजुर्ग भाई आए ने सब ना ते राज़ी हो जा। अरशां दे शाह जो बे औलाद ने नेक बेटियां और बेटे दे दे, जिन्हां दी औलाद है माँ बाप दा ताबेदार बना। या अल्लाह सहाबा दे नक्शे कदम ते चलन दी तौफीक दे दे। या अल्लाह जो इनाम याफ्ता लोग ने जो जन्नत दे जिन्हां टिकट मिले ने उन हस्तियां जैसा ईमान बनाने दी सानू हिम्मत और तौफीक दे दे। जिन भाइयों ने मेहनत कोशिश ज़ौक शौक ना प्रोग्राम रखे कबूल फरमा, नजात दा जरिया बना। या अल्लाह साढ़े मुल्क पाकिस्तान की हिफाजत फरमा, साड़ी पाक फौज पाक आर्मी की मदद फरमा। आर्मी के नौजवान साढ़े मुल्क पाकिस्तान दी सरहदा बार्डर की हिफाजत फरमा। अरशां दे शाह क़यामत नूं अरश दा साया नबी पाक दे हत्थों हौज़े कौसर नसीब फरमा। अज़ाबे कबर अज़ाबे जहन्नम तू महफूज फरमा, कबर हशर दियां सख्तियां तू महफूज फरमा। अरशां दे शाह साढ़े मोहतरम भाई मौलाना उमैर मुहम्मदी नाथ खां इन्हां दे अब्बू जी बीमार ने। या अल्लाह मुकम्मल तंदुरुस्ती अता फरमा। इन्हां दी वालदा माजिदा नूं शिफाए कामिला आजिला अता फरमा। मेरे बाबा जी इस्माइल साहब बेकरी वाले और मेरे भाई मोहब्बत वाले एहतराम करने वाले जितने भाई आए ने या अल्लाह सबना ते राज़ी हो जा। रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। भाई नवीद अब्दुल कयूम उन्हां दी वालदैन वास्ते वालदा वास्ते बिलखसूस दुआए।
صحت دی اپیل ہے اللہ پاک تندرستی دے بھائی شفیق صاحب دی والدہ ماجدہ نو اللہ پاک شفا کاملہ عاجلہ عطا فرمائے بزرگان دے درجات بلند فرمائے رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم محترم بھائی ارسلان گجر ان دے والدین نو اللہ پاک شفا دے ابو جی نو مکمل تندرستی عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین آمین